صدقے جاواں رب وحدہ لا شریک مولا سونے نے دجا راہ رکھیا سی جے حبیب خدا انہاں علاقیاں وچ آوندے جتھے فلسفہ سی، جتھے تعلیم پہلو افلاطون دی پئی سی، کتاباں افلاطون دیاں سن، بڑے بڑے فلسفیاں دیاں کتاباں اتھے آئے سن، جے حبیب خدا صلی اللہ تعالی علیہ وسلم اتھے آوندے پھر نبی دا دین دنیا تے غالب ہوندا، لوگ آکھنا سی اے فلسفے دا محتاج سی، نبی دا دین سائنس دے پرانے فلسفیاں والیاں دے نال دنیا تے چڑھیا ہے، جے فلسفہ نہ ہوندا تے اس دنیا تے غالب نہیں سی ہو سکنا، اینو لوڑ سی فلسفے دی، تاں کر کے نبی سرکار اودے آئے نے، رب سونے نے دسیا وے او لوگوں میرا حبیب بھی کامل ہے، میرے حبیب دا دین بھی کامل ہے، اینو کسے فلسفے دی لوڑ نہیں، میرا حبیب جدھر نگاہ فرماندا جاوے گا سارے فلسفیاں تو ود عالم بناوندا جاوے گا۔ ذرا ذوق نال سبحان اللہ گونج پوے، خدا دے بندے صدقے جاواں رب وحدہ لا شریک مولا سونے نے یہی راز دسیا وے، میں ان پڑھاں وچ رسول تائیوں بھیجیا وے، جویں میرا حبیب کامل ہے تے میں کمی چھڈی نہیں، ایویں میرے حبیب دا دین تعلیم بھی کامل ہے میں کمی چھڈی، اینو کسے پچر دی لوڑ کوئی نہیں، جے فلسفے والیاں وچ آوندا لوگاں سمجھنا سی فلسفے دی پچر دی لوڑ ہے، اور خدا دے بندیا جدوں درخان منجی ٹھوک داوے اس لے جے وتھ رہ جاوے چوڑ دے وچ تے پھر پتم نال پچر لانی پیندی ہے، ہاں جی پچر لا کے تے پھر چوڑ مضبوط کردا ہے، اس لے چوڑ دی لوڑ پیندی ہے جناب پچر دی، جدوں چوڑ وچ کمی رہ جاوے سوراخ رہ جاوے، رب سونے اپنے حبیب دے دین چ کوئی کمی چھوڑی نہیں، پھر پچر دی لوڑ کیوں پیندی، افلاطون ورگیاں دی تعلیم دی کیوں لوڑ پیندی، اس واسطے میرا کملی والا سونا آیا ان پڑھا وچ پھر جے بلال ورگیاں تے نگاہ فرماوندا گیا وے ساری کائنات تے رنگ چڑھاوندا گیا، توجہ نہیں فرمائی ذرا ذوق نال سبحان اللہ۔ اتنا کر کے مولا علی سرکار نو جو کملی والے اپنے نگاہ مبارک اپنے دین دی تعلیم دیتی ہے، خدا دی قسم کر کے آنا کائنات دے کسے کونے دے اندر وہ علم نہیں جڑا پاک علی دے سینہ مبارک رب رکھ چھڈیا سبحان اللہ، اوتے اس ویلے دی کی گل سن لے میرا مدنی سونا ہن بھی نگاہ کرم فرماوے کائنات تو ود کچھ پڑا خدا دی قسم کر کے آنا ایک امام گزریا ہوئے جنہ دا نام امام صاحب الدین تفتازانی ہے، جنہ دیا کتاباں درس نظامی دے اندر بڑے بڑے علماء پڑھتے تے عالم بنتے سن، جنہ دیا کتاباں نو جناب میرے علی تاجدار گورڈا ورگے پڑھتے رہے، آلہ حضرت بریلوی ورگے پڑھتے رہے، امام صاحب تفتازانی رحمت اللہ تعالی علیہ دے بارے شجرات الذہب دے اندر میں پڑھیا ہوئے، آپ استاد قاضی عادت الدین ایجی دے کول پڑھتے ہوندے سن، جنہ مواقف کتاب لکھیے علم عقائد دے اندر تے آپ سرکار کند ذہن سن، پڑھیا نہیں سی جاندا سبق نہیں سی یاد ہوندا، ایک رات مسجد دے اندر بیٹھے لے اپنا سبق پہ یاد کرتے لے ایک بابا آ گیا ہوئے سبحان اللہ آندا او سعد الدین آ سیر نو چلیے، او اگوں عرض کردے نے بابا جا میں اگے
کند ذہن تے ماٹھے دماغ دا میرے کول سبق نہیں یاد ہوندا اتو تو مینوں سیر تے لے جاون آیا کھڑا وے جا چلا جا میں سیر نہیں کرنا آیا میں ایتھے پڑھن واسطے آیا وا او بابا چلا گیا جھٹ تو بعد پھر آ گیا ہے آندا تینوں آنا سیر تے تینوں لے چلا امام سعد تفتازانی پھر فرماندے نے تینوں میں آکھیا بابا مگرو لے جا میں دماغ ماٹھے دا وا کیوں مینوں آن دلیل کیتا ہی بابا پھر ٹر گیا وے تیسری بار آ جائے آندا او اللہ دیا بندیا اٹھ تینوں مدینے والا یاد فرماوندا وے سبحان اللہ اللہ اکبر یا رسول اللہ یا رسول اللہ ذرا ذوق نال آگ سبحان اللہ مزہ نہیں آیا ذرا اچھی آواز نال آگ سبحان اللہ اینا مجمع بیٹھا گل توجہ نال سمجھی صدقے جاواں امام سعد تفتازانی نے جدو سنیا ہے نبی پاک مینوں یاد پہ فرماوندے نے اور گل اے نہ سمجھی کدھر ستیاں دی گل او جاگ رہے نے صدیاں نبی پاک دے وصال تو بعد تقریباً 700 سال بعد دی گل امام جاگدا ہے پیا بابا آکھدا ہے مینوں خضر آکھدے نے نہیں پائی اٹھ پے نے حضرت خضر نے گٹ پھڑیا مدینے دے تاجدار دی بارگاہ وچ لے گئے نے حضور فرماوندے نے سعد اساں تینوں یاد کیتا ہے تو آندا ہی نہیں سیں عرض کردا سونیا انہاں مینوں تہاڈا نام نہیں دسیا جناب دا دسیا نہیں کون پیا بلاندا ہے سونیا تے نہ انہاں اپنا پتہ مینوں دتا ہوئے تاں میں جناب دی بارگاہ وچ حاضر نہیں ہو سکیا جدوں مینوں پتہ لگا وے سونیا میں تے جُتی بھی نہیں پائی حاضر ہو گیا واں میرے کملی والے فرماوندے نے اے سعد دس تیری مشکل کی ہے عرض کردا ہے کملی والے سبق پڑھنا وا یاد نہیں رہندا سمجھ نہیں آؤندی حضور فرماندے نے منہ کھول امام سعد منہ کھولتے نے پاک نبی سرکار امام سعد تفتازانی دے منہ مبارک دے اندر اپنا لعاب پا چھڑ دے حضرت خضر نو فرماوندے نے جا اینو اوتھے ہی چھڈیا جدوں سویر ہوئی ہے استاد کول سبق پڑھن واسطے بیٹھا ہے استاد سبق شروع کیتا ہے شاگرد استاد نالوں ود تقریر شروع کر دیتی ہے شاگرد ود گیا وے استاد سنیا حیران ہوئے کدی پڑھاندا سا پڑھ نہیں سی سکدا اج میرے نالوں بھی اگا پیا جاندا ہے بنیا کی اچھا استاد مسند چھڈی آندا سعد ہن تو میرے والی تھان تے آ پڑھا تے میں ہن پڑھنا ایمان نال دس ہوئے 7 صدیاں بعد سعد تفتازانی دے منہ مبارک مدنی لعاب دہن چپاوے سبحان اللہ توجہ نہیں کی تھی سبحان اللہ تے او کچھ پڑھ جاوے استاد تو ودیا بیٹھا 7 صدیاں بعد تے انج فیض ونڈ چھڈیا ہے تے ہن ایمان نال دس جنوں سامنے بٹھا کے رنگیا ہونا ہے توجہ نہیں کی تھی سبحان اللہ اور صدقے جاواں جنوں سامنے بٹھا کے مدنی نے رنگیا ہے ایک حدیث سناواں ذرا ذوق نال سبحان اللہ حضرت ابو ہریرہ عرض کرتے ہیں یا رسول اللہ بڑا ماٹھے دماغ دا جو سننا بھول جانا میرے آقا نے فرمایا چادر بچھا ابو ہریرہ چادر بچھائی نبی
پاک نے ایک بک وچ سٹیا، دوا بک وچ سٹیا، تریا بک وچ سٹیا، بک وچ ویکھن وچ کوئی شے نہیں، بک خالی نہیں۔ حضور نے فرمایا چادر ولیٹ کے موڈے دے پا لے۔ ایمان والا سی چادر موڈے تے پائیے۔ حضرت ابو ہریرہ فرماؤندے نے اس دہاڑ تو بعد جو بھی میں سنیا میں کدی بھولیا نہیں۔